نعرہ تکبیر صدق جو کہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ خطیب پاکستان حضرت علامہ مولانا پیر محمد ارشد رضوی صاحب علم اہل سنت الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا علی سیدنا محمد المصطفى وعلى آلہ واصحابہ اولی الصدق والصفاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا صدق اللہ العظیم۔ سب حضرات با آواز بلند جھوم جھوم کے ایک دو مرتبہ درود پاک پڑھ لو۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا محبوب رب العالمین۔ انتہائی واجب الاحترام صد لائقی ادب و احترام پیر طریقت رہبر شریعت پیکری اخلاص و محبت صاحبزادہ پیر محمد عبد الرسول صاحب ظاہر القادری زیدہ مجدوہ اور صدا خانی مصطفیٰ مہمانہ نزی وقار اج دی خوبصورت محفل پاک تواڈی اس بوڑے وال دی جامع مسجد دے اندر بھائی محمد شبیر احمد صاحب انہاں دی والدہ ماجدہ مرحومہ مغفورہ دے ایصال ثواب واسطے اس دا انتظام و اہتمام کیتا گیا ہے۔ آپ حضرات نے تلاوت قرآن مجید اور سرکار دی ثنا خوانی اور قبلہ پیر صاحب دے کولوں ناصحانہ خوبصورت بیان سماعت کیتا ہے۔ آپ جتھے بہت ہی پیاری سیرت جیسے انسان نے نال نال اللہ تعالیٰ نے آپ نو خوشگلو بھی بنایا ہے۔ اللہ رب العالمین حضرت دی علم و عمل دی اندر برکت عطا فرمائے اور جتنی آپ حضرات تشریف لے آئے ہو اللہ تعالیٰ سب نو زہرہ پاک دی بچیاں دی خون دا صدقہ مولا کریم سب نو انہ دی فیض تو مالا مال ہون دی اور اپنے والدین دی ادب و احترام کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات میرا تواڈا واسطہ ٹھیکیدار محمد ناصر صاحب دے حوالی دی نال ہویا ہے۔ تو
میں جتنی انشاءاللہ میرے مالک نے توفیق عطا کی تھی میں انشاءاللہ گفتگو کروں گا۔ ماں ایک ایسا ناطہ کائنات وچ ایسا رشتہ ہے جس ناطے جیسا جس رشتے جیسا کائنات وچ رب نے رشتہ کوئی نہیں بنایا۔ اگر دوجا رخ استعمال کرنا چاہو تو ماں باپ ایک ایسا گھنا سایہ ہے جس سائی ورگا کائنات وچ اللہ تعالیٰ نے دوجا سایہ کوئی نہیں بنایا۔ میں لفظ ماں نو جس ویلے پڑھے ہے لفظ ماں آج کل تے حالات بدل گئے ماں نو ماما کیا جاندہ ہے اور موم کیا جاندہ ہے۔ کتنا اچھا لفظ ہے ماں جی امی جی ابا جی، ایک کتنا پیارا حسین لفظ ہے، لیکن زمانہ جدید ہوندہ جا رہی ہے جنہوں اسی کہنے ہیں زمانہ ترقی یافتہ ہے۔ ٹھیکیدار بہ جا جی بیڑا ہونے، زمانہ ترقی یافتہ ہے، بلکہ میں اگر جٹکی زبان اپنی آکھاں اسی گرائے جاٹاں اسی اپنی جٹکی زبان وچ اگر آکھی ہے نا تو زمانہ ترک دا جا رہے ہیں۔ ماں دا جڑا پرہا سی نا انہوں مامو جی کیا جاندہ سی، دو واری ماں کہو تے او دے پائی نو پکاریا جاندہ سی، بڑا پیارا رشتہ سی ماں جی، لیکن انہوں جدید لوگاں نے بگاڑ کے ماما جی کہنا شروع کر دیتا، موم کہنا شروع کر دیتا اور باپ نو ڈیڈ کہنا شروع کر دیتا، پاپا جی کہنا شروع کر دیتا۔ گرامی قدر حضرات، ساڑھے جٹا میں جنہوں کوئی پراؤنا آمدہ سی نا تے اسی وڈے وڈے رس لے آگے نا پاپی تے پلیٹاں جرا کے انہوں نے آندے سا کھاؤ پیو چاہ دینا، اور او جڑے رس نا اسی پاپے رکھ دے انہوں دی جگہ تے ابا آگے ہے، تے جڑی ماں دی پہن سی خالہ یا ماسی، حضرت بیٹھے نے ماسی کوئی لفظ نہیں ہے، ماسی کوئی لفظ نہیں، لفظ ماں سی، ماں سی، او جگہ آنٹیاں نے سنبھال لئی۔ ہن تو انہوں شاید شیرہ دا انتظار ہونا میں نے پتہ ہے، ماں سی خالہ جیڑا سی نا ماں سی اسا عرف عام وچ انہوں ماسی ماسی کہنا شروع کر دیتا، او آگئیاں آنٹیاں دی جگہ تھی، باپ آگیا پاپے دی جگہ تھی، مام آگئی موم دی جگہ تھی، اور جڑیاں ماسی دیاں تیاں سن یا پتر سن چچا زاد بھائی سن، کتنا پیارا رشتہ سی۔ بوڑے وال دی جامعہ مسجد دربار والی وچ بیٹھنے والو، اے کون ہے؟ اے چچا زاد بھائی ہے، اے کون ہے؟ اے تایا زاد بھائی ہے، اے کون ہے؟ اے تیرا مامو زاد بھائی ہے۔ جدوں بچیاں دی زبان تے بھائی دا لفظ آندا سی نا اکھ وچ حیا آ جاندا سی، بیڑا گرک ادوں ہویا ہے جدوں پیو پاپے دی تھاں تے گیا ہے، ماں ماما دی جگہ تے گئی اور ماسیاں آنٹی جگہ تے گیا، اور او جڑیا چچا زاد تایا زاد مامو زاد بھائی سن انہوں نے واسا آگ دیتا ہے اے ساڑھے جی کزن پتہ نہیں کزن کیڑی بیماری آگے، ایک کزن نہیں تسی جناب بندے بیٹھے ہو، جدو ہاتھ وچ مسافہ ہوتا ہے نا مسافہ، تے جیڑا بندہ مسافہ نہ کرے جوان بیٹی دے نال کہندے اے پرانے لوگ نے، پرانے ذہن دے لوگ رجت پسند نے، ایمان نہ دس جدو بیٹی دے ہاتھ کسی دا آندا ہے، جدو کہندے سی نا مامو زاد بھائی چچا زاد بھائی، او دو انداز کچھ اور سی،
ہن کزن آ گیا بیماریاں ساڈے گھر وچ آ گئیاں پتہ ادو لگدا ہے جدوں بیڑا غرق ہو جاندا ہے حضرات اللہ نے رشتہ ماں دا بھی بنایا ہے اللہ رشتہ باپ دا بھی بنایا ہے اللہ رشتہ تائے دا بھی بنایا ہے اللہ رشتہ چاچے دا بھی بنایا ہے اللہ رشتہ خالہ دا بھی بنایا ہے اللہ رشتہ باسی دا بھی بنایا ہے سارے رشتے کمال نے بول کے دسنا ماں جیسا تے باپ جیسا رشتہ اللہ نے نہیں بنایا اور کائنات وچ جیڑا ماں باپ دا سایہ ہے اس سایہ ورگا سایہ بھی دنیا تے نہیں آ سکتا اللہ کل دے ماپیاں نو سلامت رکھے تھوڑا جہا اچھی کہو آمین لفظ ماں جڑا نا میں تواڈے ذوق تے چھیتی آ جانا لفظ ماں اے عربی وچ ام تے بولیا جاندا ماں تے لفظ ام تے بولیا جاندا ہے جس طرح اسی موم کہنے ہیں نا عربی دی اندر ماں نو ام کیا جاندا ام تے ام میں کسی شے دی اصل کسی شے دی جڑ کسی شے دی اصل اونوں ام کیا جاندا ہے مثال دے طور تے ام المؤمنین بولو ام المؤمنین ام الکتاب ام الفاتحہ اے جڑی ام ہے نا ایک کسی شے دی اصل نو کیا جاندا ہے جڑ نو کیا جاندا ہے اللہ تعالیٰ نے بے شائی رشتے بنائے تے سارے رشتیاں وچوں اللہ نے باپ دے نال دادکیاں دا رشتہ جوڑیا ہے ماں دے نال نانکیاں دا رشتہ جوڑیا ہے اور گھر آباد کر کے دس دیتا ہے لوگو درخت جڑا پتیاں دے نال سائیدا ہے شاخاں نال سائیدا ہے جے جڑاں ہی کمزور ہو جان پھر کملا جاندا ہے سک جاتا ہے بھائی شبیر صاحب اللہ تواڈی ماں نو کروڑ سیدہ خاتون جنت دا اللہ ساتھ نصیب فرما دے جی میں قرآن پڑھنا ماں تے لفظ ام دا آیا ہے کاری جہانگیر صاحب تھوڑا جہا ساتھ دیا جی ماں دا لفظ ماں تے ام دا آیا ہے تے باپ تے لفظ جڑا ہے وہ اب دا آیا ہے اب آئے چاچا مرادی تایا مرادی باپ مرادی تے جتو حقیقی ماں پہ مراد لینا اتنے بھی اللہ دا قرآن پکارا پائی جا رہے اگر کہو سبحان اللہ تے دا پڑا قرآن اللہ دا قرآن بیان فرما رہا ہے اللہ فرماندا ربنا اغفر والوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ پاک نے عبدہ جا باپ کی جگہ تے لفظ لے آنا اور جناب والا ماں دے اٹھے جناب والا امدہ لفظ رہ کے آنا اب تو مراد چچا بھی ہوئے گا اب تو مراد تایا بھی ہوئے گا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ تو حقیقی ماں پہ آ جان اللہ فرماندا ربنا اغفر لی والوالدیا اگر میں نے توجہ دے نال بیٹھے میں تجھی قرآن دیا پیش کرانا اللہ فرماندا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد اتنے بھی اب دا رولا کوئی نہیں پچھلی عید دے اندر بھی رب دا اب دا رولا کوئی نہیں ثابت ہوندا ہے جتھے چاچے تائے مراد نے اوتھے اللہ پاک نے اب دا لفظ لے آندا ہے جتھے حقیقی ماں پہ مراد نے اللہ فرماندا والوالدیا ووالد وما میٹھی جی زبان دے نال سارے کھل کے کہو سبحان اللہ نوٹاں دے وچ کھو جان تو پہلے میری تقریر وچ ایک باری گم ہو کے نا انشاءاللہ بیٹھو والد وما ولد میرا بھی والد تیرا بھی والد میری بھی ماں تو تیری بھی ماں پر ماں ورگا غم خارنا کوئی جانے کون حقیقت ماں کسے بازاروں کسے بلے کو نہیں جو ملنی شفقت ماں جس دے پلے
ولینا کوئی جانے تھے صورت ماں آندھی لکھا جاتو افضل یارو ایک بار زیارت ماں آندھی فجر دے ویلے جدوں مؤذن اذان آتے اللہ اکبر وضو کر کے مسجد کے اندر آ جایا کر فجر دا ویلا قرآن سنن دا ویلا اقیم الصلاۃ لدلوک الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا فجر ویلا قرآن پڑھن والا اے ویلا کھجان والا نہیں بدیا خدا دیا ستا نہ رہیا کر خدا دے گھر وچ آ جا جے متھا چھٹے گا اللہ تاں بھی معاف کر دے گا ہاتھ چک لے گا اللہ تاں بھی معاف فرما دے گا فجر دی نماز پڑھ کے مسجد دے اندر جا کے ماں باپ دا چہرہ ویکھے بولو ماں باپ دا جا کے ماں باپ دا چہرہ ویکھی جدوں ماں باپ دا چہرہ ویکھے گا اللہ تینوں مقبول حج عمرے دا ثواب عطا فرمائے گا اچھا ہوں دھنا بندے بیٹھے ہو بخیل بندہ وہ ہوندا ہے جڑا پتہ بھی لگے سمجھ بھی آئے اگوں جواب نہ دے ساڈی زبان اسی انہوں بخیل کہنے ہیں تو یا تو انہوں سمجھ ہی نہیں آ رہی فجر دی نماز مسجد وچ پڑھی کار گیا ماں دا چہرہ تکیا باپ دا چہرہ تکیا کنا ثوابی مدینہ منورہ چو آواز آئی آقا جان رحمت نے فرمایا او ماں دا چہرہ ویکھن والیا باپ دا مکھڑا ویکھن والیا اسی تینوں مقبول حج عمرے دا ثواب عطا فرما دیاں گے اے بوڑے وال دی جامعہ مسجد دے اندر بیٹھن والیو اگر ماں باپ 14ویں صدی دے اندر اپنے گھر دے اندر ہوے بھی گناہگار 5 وقت دا نمازی بھی نہ ہوئے آن کے بندہ اپنی ماں باپ دا چہرہ دیکھ لے اللہ مقبول حج دا ثواب عطا فرماندا ہے قبلہ پیر جی جڑا ماں باپ دا چہرہ دیکھے اللہ مقبول حج دا ثواب عطا کر دیندا ہے تے جڑا سرکار دے سامنے بیٹھ کے آمینہ دے لال دا چہرہ ویکھدا ہوے گا فتوحہ دا چہرہ ویکھدا ہوے گا آمین دے کنڈل ویکھدا ہوے گا علم نشرہ دا سینہ ویکھدا ہوے گا ماں باپ نو تکر والیاں نو اللہ تعالی حج دا ثواب عطا کردا ہے انہاں یاراں دی کی شان ہوے گی جڑے سرکار دے سامنے بیٹھ کے آقا کریم دا دیدار کردے رہے نے آقا کریم دا جلوہ تکدے رہے نے میں تے کہنا نہ دو کے لیے میں خانے پیر دو کے لیے مہربانی حضور دو کے لیے خانے کی ہر نسب عبادت ہوتی ہے دل پر کو بٹھا کے پیش نظر دل پر کو بٹھا کے پیش نظر چہرے اطلاعت ہوتی ہے دل پر کو بٹھا کے پیش نظر چہرے اطلاعت ہوتی ہے سبحان نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت لوٹے میں اللہ دے قرآن دیا اور پکارا پائی جانا حضرت پیارے سیدنا یوسف علیہ السلام سونا نبی پیارا نبی او چودریو او ماڑیو غریبو حاجیو عاشقو ایک واری مٹھی جی زبان دے نال کھول کے کہہ دیو سبحان اللہ
اگر تسی آکھو نا میں رات سو کے ویکھیا ہوئے تو ستا بھی نہیں، او کتھے نورپور تھل اتھو چلے ہیں رات رضا باد ستا بھی نہیں، تو انہوں محسوس ہو رہی ہے میرے وال سمجھ لگی، لیکن میں آمدیاں نہیں آکھے ہم علیل ہیں کلیل نہ بھی اپنا سودا بڑھیا تے کوئی گل نہیں، میں کہڑا موک کے آیا تواڈے نال سمجھ لے، اے تے اس مولوی نوں وہم ہوے جڑا موک کے آیا کاری جاگیر ساڈا 50 لیا کھڑا کر اپنی ٹینکی اللہ دے فضل و کرم دے نال پور ہوندی اے گڈی دی، نہ لینا نہ دینا اے تے نصیباں دا نا تواڈے نصیباں سبحان اللہ ہے تے ایک واری آکھیا جے سبحان اللہ۔ اللہ دے پاک نبی جناب یوسف علیہ السلام آپ سرکار آپ نے اپنے بھائیاں نے 70 گز کھو دے اندر لٹکا دیتا، ڈونگا کھو 70 گز او دے اندر لٹکا دیتا۔ پیر جی تفسیر معالم التنزیل والے لکھے ہے کہ 70 گز ڈونگا کھو تے پراواں نے بھی سٹ دیتا، اتو رسی کٹ دیتی۔ یوسف علیہ السلام کنویں دے اندر آئے تے روزانہ پرا ویکھن واسطے آن بچیا کہ مر گیا معاذ اللہ۔ یوسف آصفہ یاسف و تاسف، اگر کوئی گرامر والا بیٹھا نا بچہ پیر صاحب نو کڈ کے تے تسی ذرا سر اٹھانا، یوسف انہوں کیا جاندا ہے جدے وچوں افسوس وچھوڑے دی حیرانگی دی ہمک آئی خوشبو آئی، انہوں کیا جاندا ہے یوسف تے سرکار نے کریم ابن کریم ابن کریم ابن کریم ابن کریم سرکار نے فرمایا یوسف دا حسن تواڈی محمد دے حسن دا عکس اللہ نے بنایا۔ یہ یوسف ایڈا سونا ہے تے مدینے والا کیڈا سونا ہوئے گا۔ لو جی حضور براہمہ نے سٹ دیتا ابن زغر، یہ ہن واقعہ میرا 14 کیسٹاں چے ابن زغر دا قافلہ آیا انہاں آن کے کڈ لیا رسی لٹکائی، اللہ کریم نے فرمایا میرا سونا یوسف رسی نو پکڑ باہر آنا پیارے یوسف باہر آ جاؤ۔ یوسف علیہ السلام باہر آئی، ادھر پرا آ گئے، انہاں کیا انہوں کتے لے کے چلے ہو بھئی انہوں کتے کڑن لگے ہو، یہ تے ساڑا غلام ہے ساڑا برد ہے۔ انہاں کیا اچھا انہاں کیا جی لجانا دے تھے انہوں مول لے جاؤ۔ ہن میں بھائی شبیر دی والدہ تے قرآن پڑھنا نا انہاں دیا انشاءاللہ اسال ثواب انہاں دی ماں نو پہنچ رہے ہیں۔ جدوں بیچے آتے اللہ پاک نہیں انہاں پراما دے بیچن نہ دی کر حضرت پیارے یوسف علیہ السلام دے بیچن نہ دی کر آپ کے قرآن کریم دے اندر بیان ہویا اللہ فرماندا بادشاہ رہو بے سامانیم بخشن دراہیم مادودا وکانو فیہ من الزاہدین۔ حضرت پیارے یوسف علیہ السلام آپ بھائیاں نے بیچ دیتا، جب کھوٹے درما دے بدلے بیچ دیتا۔ حضرت پیارے یوسف علیہ السلام ایک بھائی بولیا کہنے لگا 18 آنے دے دے، ایک بولیا کہنے لگا 12 آنے دے دے، ایک بولیا کہنے لگا 8 آنے دے دے، ایک بولیا کہنے لگا 4 آنے دے دے۔ ایک بھائی دی آبادی آئی اگر کھڑے نہیں تے کھوٹے ہی دے دے، اے بوڑے محل دے گئی اور مسلمانوں اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے بس بھیج دیا انہوں نے کھوٹے جرموں کے بدلے بادشاہ رہو بے سامان بخش دراہیم مادودا وکانو فیہ من الزاہدین۔ اللہ پاک نے قرآن نے بیان فرمایا بھیج دیا یوسف علیہ السلام کو کھوٹے جرموں کے بدلے۔ حضرت پیارے یعقوب علیہ السلام نے کلو کسی نے پوچھیا یا نبی اللہ ایڈا سونا تہاڈا پتر ہوے تے اینا تھوڑا ملک کاڈے واسطے پے گیا؟ آپ نے فرمایا انصاف ختم ہو گیا، انصاف انج ہوندا میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا انصاف انج ہوندا جے یعقوبی کرے گا قیمت اتے مل زلیخا لے ایک چیز دے بدلے او جان بھی دے دے پر او مت بول نہ حضرت میاں
حدیث شریف والے سرکار رحمت اللہ تعالی آپ فرماندے نے کہ جناب یعقوب علیہ السلام مل کر دے خریدن والی ہوندی زلیخا پھر ایک دے حضرت یوسف دا مل کنا پیندا ہے قرآن کہندا بشرو بے ثمن بخشن دراہم معدودا پس دے دیا کھوٹے درموں کے بدلے کہ جدوں دیکھیا میرے ول تکیا جی خدا دا واسطہ جی سچے پڑھا بولے کہن لگے یہ ہتھی پیری کڑیاں پالو ہتھی پیری رسیاں پالو انہوں دوڑ جان دی بھی عادت ہے یہ بگوڑا جے دوڑ جاندہ جے انہوں چوریاں دی بھی عادت ہے پر ویر ویران دے پردی ہوندے تو ویر ویران دیا باپ تنالی بہاری محرمتی ماما ٹھنڈیاں چھوٹے گرما دے بدلے بچے آؤ تے نالے آکھیا رسیاں پالو ہتھا پیریں انہوں دوڑ جان دی بڑی عادت ہے ایک بگوڑا ہے تے معاذ اللہ انہوں چوریاں دی بھی عادت ہے کوئی اللہ دے نبی بگوڑے نہیں ہوندے چور نہیں ہوندے جیڑا چور ہوئے نبی نہیں ہوندہ تے جیڑا نبی ہوئے چور نہیں ہوندہ نبی سونا ہوندہ ہے بولو نبی کانا نبی نہیں ہوندہ دجال نبی نہیں ہوندہ کذاب نبی نہیں ہوندہ جدے وچ عیب ہوئے انہوں اللہ نبی نہیں بنانا اور بریلی دا تاجدار اس کو محبت دا ایمان بولیا آپ نے فرمایا تیرے تو بس سے عیب تنہائی سے ہے بری حیران ہو میرے شاہ کیا کیا کہوں تجھے کیا کیا کہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے سرور کہوں کے مالکو مولا کاری جامعی صاحب ساتھا دے ڈالو ایوے ہلکی جی کو بھی لال دیا دینا تاکہ سپیکر میں ندا دینا جائے سرور کہو کے مالکو مولا کہوں تجھے باغے خلیل کابلے زیبا کہوں تجھے اللہ کا نبی سونا ہوندہ ہے اللہ کا نبی یہ ہوندہ ہے بارشاہ کا مستقی ہوندہ ہے وہ دی ماں بھی چنگی ہوندی ہے وہ دا باپ بھی چنگا ہوندہ ہے وہ دا خاندان بھی چنگا ہوندہ ہے ان اللہ حسنبا آدم نوح آل ابراہیم و آل عمران اللہ نے چون لیا محمد واسطے ماپیاں چون لیا ماں بھی آلہ چونی باپ بھی کھوٹے درمان دے بدلے بیچ دیتا تے ہتھی پیری مستری ٹھیکدار ناصر کڑیاں پا لے سواری تے بٹھا لے ہون آن لگا جو منظر تیاری رکھو ذرا سواری تے بٹھایا تے نبی بڑا سونا ہے بولو نبی جنہوں سونے تے چاس سمجھے او بولو نبی بڑا سونا ہے میں گرس کی چاہوں دے سونے سواری تے بٹھایا لیٹے جا رہے نہیں ابن صدر لیٹے تریا
حضرت پیارے یوسف علیہ السلام اور ہتھی پیڑی کڑیاں پائیاں ہوئی نے امام غزالی رحمت اللہ تعالی تفسیر یوسف کی تفسیر کر دیا سورہ یوسف کی تفسیر کر دیا حضرت پیارے یوسف علیہ السلام آپ سرکار دے بارے کہندے نے جدو آپ کی سواری گئی اس قبرستان دے کولوں جس قبرستان دے اندر آپ کی ماں رحیل کی قبر سی حضرت پیارے یوسف علیہ السلام نے اپنی ماں کی قبر تے نگاہ ماریاں لوگوں ماں پتر دا رشتہ بڑا نازک جا رشتہ ہوندا ہے حضرت پیارے یوسف علیہ السلام نے اپنی ماں کی قبر نوں ویکھیا رش کھا کے پیر جی زمین تے آ گئے تشریف لے تشریف لے اپنے بدن نوں اپنی ماں کی قبر تے آ گئے آ کے ماں کی قبر نوں گلا دے وچ لے لیا آکھیا اماں تیرا یوسف آیا اماں اج بولے پھر مزہ نہ ابا تیرا یوسف آیا او آیا جنوں دنیا والے گل کرن تے جواب کو دیندی ہے ماں تیرا یوسف آیا سچے بڑا نے کھوٹے جرماں دے بدلے دے دتا ہے اور رکے کر دی تیرے غلامی دے اور چوراں دے جناب سندا مورا لگا دتیاں نے ایڈے دردناک لہجے نال ماں دی قبر نوں گلا دے چلا کے یوسف علیہ السلام روئے حضرت امام غزالی فرماندے نے تفسیر معلم التدبیر پڑھ کے دیکھ لے ایڈے دردناک لہجے نال اللہ دا نبی رویا ماں دی قبر وچوں شیشیاں دی آواز آن لگ پئی ماں دی قبر وچوں آواز آئی بیٹا جا اگر تینوں قیدی بنا کے لے کے جا رہے ہیں ایک ویلا ایسا آئے گا تخت مصر دا بادشاہ بھی تو ہی بن کے بیٹھے گا ماں دی دعا ہوگی نا ماں دی دعا ہوگی حضرت تک کہہ رہے سجدہ پہلے گھر والا پیر بولو پہلے او بولو پیرو گھر والے پیرو نے جڑے بولو تہاڈی تے پیری میرے خیال انجی مکی پئی ہے گھر والا پیر کیڑا پہلا گھر والا ماں گھر والا پیر ماں گھر والا پیر اپنی ماں دے گوڈے نال گوڈا لایا کر اپنے باپ دے کدی ہاتھ چومیا کر ارشد رضوی آندا ہاتھ چوم لینا اگر پیر صاحب ہاتھ چوم لینا اگر مولانا ہاتھ چوم لینا استقبال واسطے کھڑا ہو جانا کدی باپ دے انہاں دعا اکھاں دے درمیان وچ بوسا دیا کر اگر اپنی ماں دے جا کے پیر چومیا کر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدوں ماں دے پیر چومے گا ماں آکھے گی میرے بیٹا اج کوئی ڈیمانڈ رکھ رہا ہے کہ آکھی اماں ڈیمانڈ کوئی نہیں رکھدا ارشد رضوی دربار والی مسجد کے اندر آیا سی اور کہہ گیا ہے ماں دے پیر چومیا کرو آپ دے ہاتھ چومیا کرو ماں اصل راضی ہو گئی کہ ماں دی رضا اللہ دی رضا بن جائے گی باپ کی دعا اللہ کی رضا بن جائے گی سجنا ماں پیو راضی ہو گیا سمجھ رہے خدا راضی ہو گیا کہ جی ماں پیو ناراض ہو گئے سمجھ رہے خدا پورے دل ناراض ہو گیا اے دنیا والیاں میں کس وحشی دسر لگاواں اگر رب راضی دیکھ رہا ہوئے تے پڑوسیاں دا دروازہ کھڑکا دے پوچھ لے تیرے تیرا پڑوسی راضی ہے کہ نہیں اگر تیرا والا اودا دروازہ کھڑکا کے پوچھ لے تیرے کے ماں راضی ہے کہ نہیں جے پڑوسی راضی ہے سمجھ رہے خدا راضی ہے کہ ماں راضی ہے سمجھ رہے خدا راضی ہے ابا راضی ہے سمجھ رہے خدا راضی ہے کہ جی ماں پہ بھی ناراض ہون اڑوس پڑوس والے ناراض ہون اہل محلہ ناراض ہون کی فائدہ اس زندگی دا کہ زندگی دے اندر دنیا والے ساڈے تو تاگی ہو جان رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ماما نال پیار کریا کر ماما نال محبت کریا کر اے میرا امام اعظم ابو حنیفہ آپ فرماتے ہیں کوئی ماں دا لال ثابت نہیں کر سکتا میں ستا ہوا میں لیٹیا ہوا کہ میرا پیر جی لیٹیا میں کروٹ لئی ہوئے کہ میری کمر ماں بل ستیاں پیا ہو گئی ہوئے جیڑا ستیاں پیا ماں نو کنڈ نہیں کردا انہوں زمانہ امام اعظم دے نال پکار آئے تسی آئے ہو پائی شبیر دی ماں دے اسال سواب واسطے کہ لاما لاؤن آئے ہو اللہ دی قسم میں ایو جے بندے ہونے آنکھوں میں ٹھا کے تانوں کھڑے کر دینا جنہ اللہ دا نام بھی نہیں جلے یعنی نعرہ تکبیر
ٹل لالا مولوی جی اللہ دا نام سواڈے کول کڈا گیا جو مرضی آکھے یہ پارا چودھری جڑا کھاد تے بھی سود لے شراباں دیاں بوتلاں بنفشے دا سٹیکر میں بڑا وڈا چودھری ہاں تے زمیندار ہاں تے متھیاں دا علم پڑھنا تے مینوں کی تساں دسنا ہے جے میں ٹریا جا رہا تے مت سمجھو کہ میری خطابت جڑی ہے نا 37 سالہ سائیاں دی دعا تے نگاہ دا صدقہ اللہ دی فضل و کرم دے نال کمی بھی بولے تے چودھری بھی بولے لب مصطفیٰ تے خدا دی ذکر وچ رول کے آکھے سبحان اللہ اے سبحان اللہ کہا پلا کنا فائدہ ہوئے جنت میں درخت لگ گیا تے پیر جی 400 سال دے بندے دے رب گناہ معاف کر دیں سبحان اللہ وچ پاک ہے او اللہ پاک ہے او اللہ تے تساں اینا آکھیا ہے پتہ نہیں کنی واری آکھو گے سبحان اللہ انہاں دی ماں نوں کنا ثواب پہنچے گا یا تے شریکہ پہ پڑ دیو نہیں بخشی جان دڑی نہیں بخشی جان دڑی تے او پتر چنگے نے جڑے بعد وصال مادیاں دے حصے ثواب دا اہتمام کر دے پیار کے نال بیٹھیا کرو ڈھول ڈھول کے پھر کہو سبحان اللہ آقا کریم کا کلمہ پڑھنے والوں ماں کا متھا چومیا کر باپ کا ہاتھ چومیا کر جنہ کراں وچ جنہ کراں وچ بے ایمان نہیں ہوندی جنہ کراں وچ بے ایمان نہیں ہوندی کچھ اس بچے نہ جس بچے دے کول ماں کا سایہ اٹھ گیا اس بچیاں نہ پوچھ کے ویکھ کھادیاں بہارا کہ وے ختم ہو جاندیاں نے ہڈیاں دی مٹھ دی گھر ہوے پئی ہوئی مجید پھر بھی بڑا جناب والا سہارا ہوندا ہے رات دے پچھلے ٹائم قاری جہانگیر صاحب رات دے پچھلے پیر رات دے 3 بج گئے ہون میری ماں آکھے تیرا میرا لال اجے تقریر کر کے نہیں آیا اسی ویکھ ماما دے سہارے ترے پھرنے آ رات کی تراہیاں ہون بہنا سو جاندیاں نہیں بھائی سو جاندے نہیں سارے رشتے جناب والا سکھیاں چادراں لے کے آرام کر دے ہوندے نہیں اے ہڈیاں دی موت چار پائی تیرے تر والی ہوا دے نال دروازہ ہلے آندھیے جگہ دے ٹھینو ویکھ تے تیرا ویر تے نہیں آ گیا گلی دے اندر ٹھڈا لگے پتر روے تے اس ویلے ماں کہندی ہے پتر جا دوڑ کے اپنے لال نوں اٹھا کے لے گیا ماں کا دل بڑا کرم جا ہوندا ہے ماں کا کلیجہ بڑا نرم کلیجہ ہوندا ہے اوے ماما نو نہ تائیں ماما دے نال پیار کریا کر جتھے ماں چھک جائے اوتھے ابے دا مقام شروع ہوندا ہے جتھے ماں چھک جائے میرے آقا نے فرمایا اللہ تو سوا سجدہ جائز نہیں وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قوم بنی اسرائیل دے نال اللہ پاک نے وعدہ لیا اے بنی اسرائیل والیو عبادت اللہ دی کریا جے بولو عبادت انج نہیں کرنا بولنا ہے عبادت اللہ دی کرنی ہے اللہ دی عبادت تو بعد کی کرنا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں باپ دے نال احسان کرنا ہے جدے تے ماں راضی ہو گئی اودے تے پروردگار راضی ہو جائے گا تے میں تے کہدا جنہ کراں وچ بے ایمان نہیں ہوندی جنہ کراں وچ بے ایمان نہیں ہوندی اونا کراں وچ پہچان نہیں ہوندی اونا کراں وچ پہچان نہیں ہوندی پتر آوے لکھ واری جان بھی منگے ماما کولوں کہتے بیان نہیں ہوندی ماما کولوں کہتے بیان نہیں ہوندی ماما کولوں کہتے بیان نہیں ہوندی ماما ماما نے اور ماتانو سوکام دے ایک چھوٹی جی جھلک وکھانا قبلہ پیر سے میں ایک بندے نے اپنے گھر بلایا محفل بلاد تھا
محفل بلاد تے بلایا تے مینوں کہن لگا تشریف لیاؤ میں برطانیہ چلا، میں برطانیہ جا رہا، میں تقریر تے چلا گیا، میں جا کے بیان کیتا، عوام محظوظ ہوئی۔ یقین فرماؤ جدو میں تقریر کر کے نکلے آنا تے ایک کونے چ پیر سائی ایک بڑھڑی جی ماں ہڈیاں دی مٹھ وہ بیٹھی ہوئی، ایک کونے تے گھر دے وچ جتھے محفل سی نا، ہڈیاں دی مٹھ کمزور بڑھاپا وہ بیٹھی ہوئی ہے تے بیٹھیاں مینوں آواز دے کے تبکی دے کے نا پلا کہن دی بڑا سونا خطاب کیتا جی تے میں کہا اماں جی اینا مجمع سی کوئی مجمع میں روندیا نہیں دیکھیا تے ساری تقریر وچ ماں تو روئی گئی ہیں تیریاں اکھاں سکیاں نہیں۔ اور بوڑے والد غیور مسلمانوں ماں دا جملہ کوئی کلیجہ ہلا دیندا ہے، بڑیا بولی گان لگی روندی رہیا، ماں پتر دا رشتہ دستے سونا پئے۔ میں کیا اماں تیرا پتر برطانیہ چلا ہے، تیرا پتر یورپ دے اندر چلا ہے، اماں تو بھی سنانا کوئی ڈیمانڈ کیتی ہوئے گی، اماں تو کوئی نہ کوئی فرمائش کیتی ہوئے گی۔ ہن مائی بولی کہن لگی بیوی نے فرمائشاں کیتیاں، بہناں نے فرمائشاں کیتیاں، بھراواں نے فرمائشاں کیتیاں، سجنا بیلیاں نے فرمائشاں کیتیاں۔ سجن کہندے جا کے لیپ ٹاپ توری ساڈے وال، کوئی کہندا میرے واسطے چھے چھوڑا پوسٹی لے کے توری، کوئی کہندا میرے واسطے موبائل لے کے توری، کوئی کہندا میرے واسطے پرفیوماں لے کے توری، طرح طرح دیاں ڈیمانڈاں ٹھیکیدار ناصر دے اگے کیتیاں نے۔ میں کہ اماں تیرا تے جگر پا رہنا، اماں تم تے کوئی ڈیمانڈ کیتی ہوئے گی نا۔ بوڑے والدے غیور مسلمانوں ہے کوئی درد دل رکھن والا، ہن بڑھیا دیاں توری چیخاں نکل گئیاں، رو کے کہن لگی میں موبائلاں نوں کی کرنا ہے، میں بوسٹیاں نوں کی کرنا ہے، میں خوشبوواں نوں کی کرنا ہے۔ میں کیا ماں روئی تے ہوے اس آخیا جے خوشبوواں والا ہی نہ میرے کول رہیا، موبائل لے کے دین والا ہی میرے کول نہ رہیا، اے تحفے تارے دین والا میرے کول نہ رہیا، میں ایڈیاں خوشبوواں نوں کی کرنا ہے۔ میں اس واسطے رونی ہاں میرا جگر پارا میرے تے دور جاندا پیا، اللہ میرے نالوں تتی ہوا بھی نہ لگے۔ اور ماں دعاواں بھی کر دیے، سارے ڈیمانڈاں کر دے پئے نے، ماں دعاواں بھی کر دیے، سارے رشتے ایک پاسے کر لے، ماں جیسا رشتہ تینوں کوئی نہیں لگ رہا۔ ماں چاندی واری آکھے گی اللہ میرے نالوں تتی ہوا بھی نہ لگے، اے تو رہ گیا، تیرے اگے بچے بھی پیدا ہون گے۔ ماں لے کے کھلاندی رہندی ہے، ماں پیار کر دیے، ماں محبت کر دیے، تو کی جانے ماں دے مرتبے دے مقام نو، تو کی جانے ماں دی عزتاں نو۔ قبلہ پیر عیسائی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نو جنہاں دے ہاتھ وچ علماء دا علم ہوے گا، علماء دا جھنڈا ہوے گا علم دا، حضرت معاذ بن جبل آقا دی بارگاہ دے اندر آ گئے، سرکار نے فرمایا اے معاذ تیری داڑھی بڑی چمکدی پئی ہے، اے معاذ تیری داڑھی انج لگدی ہے جویں مرکا موتیاں دے نال جڑے ہوئے نے موتی۔ حضرت پیارے معاذ بولے کہن لگے آقا کا وضو رہنا ہر ویلے میں تحیت الوضو تے دو نفل پڑھ لینا وا، اما سستی ہوئے میں ماں دے پیر چوم لینا، باپ دا متھا چوم لینا وا۔ باپ دا متھا چومنا، ماں دے پیر چومنا۔ آقا میری داڑھی تاں چمک دیئے حضرات رشتہ ماں دا ویکھنا ہے تے او دور حدیثاں بڑی دور نے۔ ایک انگریز جدا نام مائیکل جان، بولو کیے بولو مائیکل جان، مائیکل انگریز ہویا ہے، جن نے مدر ڈے شروع کیتا ہے نا وہ مائیکل جان سی، او دی ماں کالے رنگ والی سی۔ بولو میری سمجھ آمدی ہے کہ نہیں آمدی؟ تو جواب دیو نا، ماں کالے رنگ والی۔ حضور فرماندے نہیں ساڈا بابا حضور بیٹھا ہوئے نا انج تے پیڑیاں دیا گلاں ہون، سرسائیاں تے کروواں دیا گلاں، کنے کرو کنیاں سرسائیاں، اگے کریم بخش بیٹھا ہوندا ہے جواب نہیں دیندا۔ ساڈا بابا کہندا اوے کریمیاں چپ کر گیا ہے، سوں تے نہیں گیا، او مندا نہیں، کہندا ستا نہیں، ایک خیالے پہ گیا ماں ڈھونگا خیال آ گیا ہے، تاں جواب نہیں دیتا۔ ہن گل تاں کرن لگا
ساڈا بابا کریمہ رحیمے نو پیڑی دی گل ہمورے تو بغیر نہیں سنا دا میں تینوں ایڈی وڈی بارگاہ دی گل بغیر سبحان اللہ تو کیویں سنا دا چلا جاواں لیا چالیا کرو نا کم از کم حضرات انگریز حضور نے فرمایا جدو رشتہ کرن لگو نا رشتہ کرن لگو ناصر ٹھیکیدار رشتہ کرن لگو ایسی عورت کے نال رشتہ کرنا جدی وجہ تو بچے نو کوئی تانا نہ مار سکے اس کی ماں دی وجہ تانا نہ مار سکے جاگ والی ماں دیا پترا جاگ والی اکھ والی ماں دیا پترا ایسا تانا نہ کوئی مار سکے اے تیرے فرائض میں شامل ہے اپنے ماں باپ کی جناب والا اولاد کا رشتہ کرن لگیا اے ہو جا رشتے کا انتخاب کر کوئی بندہ تیرے بیٹے کو تانا نہ مار سکے انگریز مائیکل جان کہہ گئے میری ماں کا رنگ کالا جدوں یہ پیدا ہویا اپنی ہسٹری خود ہی لکھدا پیا کہندا جدوں میں پیدا ہویا میری ماں نے میرے سکول کے اندر داخل کرایا تھوڑی جی ہوش سنبھالی میں سکول کے اندر چلا گیا ماں چھڈن واسطے بھی آندی ہے ماں لین واسطے بھی آندی ہے میرے یار سجن پوچھتے نے آندے اوے مائیکلا اے جڑی کالی کلوٹی آندی ہے اے کی لگدی ہے تیری تے میں شرم دے مارے دستا نہیں آ سجنا دیکھ سی انگریز دا قانون اے یہود و نصارا دا قانون تے مدینے والے دا قانون کیے سرکار کائنات محفل دے اندر بیٹھے ہون ہڈیاں دی موٹے آئے آقا کھڑے ہو جان صحابہ دے کر دینے آقا اے کون ہے جڑے استقبال واسطے کھڑے ہو گئے ہو سرکار نے فرمایا اے تواڈے نبی دی ماں حلیمہ سعدیہ ماں جو جدا دودھ تواڈے نبی نے پیتا ہے میں نبی ہو کے اپنی ماں دا حیا کرنا پیا وا اے تسی امتی ہو کے اپنی ماں دا خیال کریا جے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدوں مائیکل نو لین واسطے ماں جاندی ہے مائیکل کہندا میں توہین سمجھن لگ پیا اے کالی کلوٹی ماں میرے سجن آکھن گے جا کالی ماں دیا پترا جا کلوٹی ماں دیا پترا اپنے گھر کے اندر آیا مڈل کر لیا میٹرک کر لیا اپنی ماں نے کہنے لگا ماں اور میں بڑا ہو گیا ماں تو نہ میرے پیچھے آیا کر نہ لین واسطے آیا کر نہ مینوں چھڈن واسطے آیا کر اما تیرے وال ویکھ لا مینوں تیرے وال ویکھ کے توہین ہوندی ہے میری بڑی بےزتی ہوندی ہے میری چمڑی چٹی تے تیرا رنگ کالا سارے کالج دے نوجوان سکول دے نوجوان میرے جناب والا میری توہین کردے نے میری بےزتی کردے نے مہربانی قبلہ ایتھے رکھیا دینا ذرا توہین کردے نے میری انصر سندی ہے ہن مسلمانوں جڑے اینی گل کیتی مائیکل جان کہندا ماں نہ روکیا اے ماما ماما ہوندیاں نے مائیکل اگے ٹر پیا پیچھے پیچھے ماں ٹر گئی جدوں سکول دی چھٹی دا ٹائم ہوے مائیکل دے روکن دے باوجود ماں پھر بھی دروازے تے چلی جائے اے پترا میں تے بھی نہ رہ سکدی تیرے بنا میں تے نہیں ہو رہ سکدی میرا تے گزارا تیرے بنا نہیں ہو سکدا ماں شادی کرے بیوی نو لے کے جلدی وقت ہونے والے آکھن والے ہن تہاڈا گھر اور میرا گھر اور جنہاں دے منہ وچ گند کوئی نہیں اے تے تیریاں روٹیاں دے بھوکے نہیں اے تیرے روسٹ بروسٹ دے بھوکے نہیں بیوی اے تے تیری محبت دے بتوالے نے کدی رات کے ٹائم اپنے بڑے باپ نو آن کے حویلی دے اندر پیر دبایا کر کدی اپنی ماں دے آن کے کول پیر دبا کے مشروب پیش کریا کر اللہ کی قسم اٹھا کے کہنا جدوں ماں دا کلیجہ ٹھنڈا ہو گیا اللہ ویسے کرنی والا مرتبہ عطا کرے گا اللہ با جدیر ورگا مرتبہ تے مقام عطا فرمائے گا لو جی سو گز رسا تے سرے دے گنڈ تیرا وقت گزرتا گیا اے سکول دا دور ہو گیا اگے کالج میں داخل ہو گیا ہن کالج دا زمانہ مٹیا ہر زمانے دے اندر اے مائیکل جان اپنی ماں نو آندا ہے ماں میرے پیچھے نہ آیا کر تیری وجہ نال میری بڑی توہین ہوندی ہے تیرا رنگ بڑا کالا کلوٹا ہے میں بڑا حسین ہاں کالج دا زمانہ بھی گزر گیا ہن ماں نے منگیا اپنے پتر نو بڑیاں ریچاں دے نال بڑیاں خوشیاں دے نال بچے دی شادی کر دتی مائیکل ہر ویلے اپنی ماں تو اکھ چراندا رہیا انگریز کہندا ہے پیا مائیکل جان کہندا اکھ چراندا رہیا جس دن میرے گھر بچہ پیدا ہویا پہلا لال پیدا ہویا میری ماں اپنا پتر ویکھن واسطے اپنے پتر دی اولاد ویکھن واسطے میرے
دروازے تے آئی جدوں دروازہ کھڑکایا تے مائیکل کہندا میں دروازہ کھولیا میری ماں کالی کلوٹی دروازے تے کھلوتی ہوئی سی میں چھڑک مار کے آکھیا پھر میرے دروازے تے آ گئی ہے تے ماں نے چھڑک کھا کے آکھیا پترا مینوں کسے دسیا سی تو شہر وچ گھر بنا لیا ہے میرا دیہات دے اندر گھر شادی تو بعد جلدی تو اپنا گھر علیحدہ بنا لیا ہے ہن میرے تک خبراں پہنچیاں نے اللہ پاک نے تیرا پوترا عطا کیتا ہے پترا میں تے پوترے نوں دیکھن واسطے آئی ہاں تیرا حسین چن ورگا پتر تے ورگا گھوڑے بال دے غیور مسلمانوں جدوں پتر پوترے دا نام آیا دھکا ماریا مائیکل جان نے گزری ماں کش کھا کے جناب گر گئی ہوش آیا تے جویں گرلاں لگیاں ہوئیاں نے اور مسجد دی باؤنڈری ہے اینی دور جا کے ماں بیٹھی رہی ہن مائیکل جان آندا ہے ماں پرنڈ ویکھ لئیے مائیکل جان باہر نکلدا ہے ماں اودا چہرہ ویکھ لئیے بے پترا تینوں تتی ہوا بھی نہ لگے بے پترا تینوں اللہ آباد و شاد رکھے تکے کھا کے بھی ماں اپنی اولاد واسطے پیار کر دیے پئی اے دعاواں دیندی ہے پئی ہے کوئی بوڑے وال دے کوئی اور مسلمان جڑا میرے درد نال مل کے اپنا شوق ملائے گا نا اللہ تعالیٰ او دے دامن وچ بہار عطا فرمائے 100 گز رسا سرے تے گل پیر جی میں گل انج مکان لگا وا ہن ماں بولی کہن لگی پترا میں تے نہ رہ سکدی سکے کھا کے پنڈ دے اندر چلی گئی ایک دن خیال آیا ہن میرا پتر کنا 4 سالاں دا ہو گیا ہوے گا میں جا کے بیٹے نوں ویکھاں میں اپنے پوترے نوں ویکھاں پوترے نوں ویکھن واسطے آئی آن کے دروازہ کھڑکایا پوترے نے دروازہ کھولیا تجھے میرے والے کام خراب ہو جانا سارا ماحول خراب ہو جانا ہے پوترے نے ویکھیا کالے رنگ والی آ گئی ہن میں اوتھے لے کے چلا جاواں جدے جناب بلال نوں آکھیا سی جا کالی ماں دیا پترا ہن میرے کول انہاں ٹائم بھی کوئی نہیں میری طبیعت بھی اتنا ساتھ نہیں دیندی پئی ہے تے ماڑا جانا پر عشق بھریا ہویا ہے کاری جہانگیر تیرے پیراں دا صدقہ اللہ دے فضل و کرم دے نال اے پیر تے محدث اعظم پاکستان فخر المشائخ قاضی محمد فضل رسول حیدر رحمت اللہ تعالی علیہ اللہ تعالی جنہ دی نگاہ دے نال میرے جن کمبیاں دا بیڑا پار فرماندا ہے پیا بڑے بڑے انہاں دا نام لے کے جڑا ٹکر کماندے پئے نے مدینہ منورہ وچ میرے شیخاں نے بیٹھ کے آکھیا سی جا پترا جویں مرضی بولدا جائے گا پانی دے گھٹ دی لوڑ نہیں پوے گی مارا ہوندا جائے گا لیکن گلے تے بلندیاں ہوندیاں جان گیاں اے میرے سائیاں دی کرامت جے ہن میں نتیجہ تے لے کے آن لگا نوجرا والا اینڈ کرن لگا جے ہن ماں اپنے 5 سال دے پوترے نو یا 7 سال دے پوترے نو قبلہ پیر جی ویکھن واسطے آئی آن کے دروازہ پتر دا کھڑکایا اے پتر پڑھ لے کے شہر دے اندر محل بنا کے بیٹھا ہوے گا کوٹھی بنگلہ بنا کے بیٹھا ہوے گا جدوں ماں نے دروازہ کھڑکایا اوئے پترا باہر آیا آن کے دروازہ کھولیا تے دوڑ کے اندر جا کے چیخاں ماردا کہندا ہے اماں اوئے کالی کلوٹی پھیری آ گئی ہے لین ساڈے دروازے تے ابا او کالے کلوٹے رنگ والی پھر دروازے تے کھلوتی ہوئی ہے ہن پار گیا او ساتھیا تینوں کتنی باری روکیا ہے ساڈے گھر نہ آیا کر تیری وجہ دے نال میرا پتر ڈردا پیا ساری رات ڈر کے او سونے گا نہیں آرام نہیں کرے گا ہن ماں پھر سامنے جا کے کھڑی ہو جاندی ہے کدی پوترے نوں ویکھ لئیے کدی پتر نوں ویکھ لئیے جدوں دروازہ کھلے میں اپنے لالا نوں ویکھاں ماں باپ دے دل بڑے نرم ہوندے نے آخر ماں دا آخری ویلا آ گیا ستانا باغا اے بولے بولے ستانے باغے ستانا ماتے حسنی جوانی ستانے صحبت یا حضرات ماں گھر آ گئی آخری ویلا ماں آخری ماں دا ویلا آ گیا ناصر بس میرے والے 5 منٹ ماں دا آخری ویلا آ گیا تے ماں قلم دواد رکھ کے اگے بہ گئے اے ہن سارے واقعہ دا حاصل جی ماں قلم دواد رکھ کے بہ گئی کلم کلی گھر دے اندر
تے پلا کی اپنے پتر دے نام تے نا ایک رکا لکھن لگی جنہوں پڑھایا جوان کیتا چھاتی تے لٹا کے جس ماں نے اپنے پتر دے نال پیار کیتا اے پتر نے ہر موقع تے تانے مارے پتر نے تھکے مارے اج ماں اپنی آخری ویلے جدوں بڑھاپا آ گیا قلم دوات لے کے بیٹھ گئی قبلہ پیر شاہی سے لکھ دی کیے اے تیرے بیٹا مائیکل جان تیری ماں دا آخری ویلا آ گیا ہے میں دنیا تو جان لگی ہاں اولادا باپیا دا بڑا سہارا ہویا نے لیکن میرے لال میں تے خاص کر دی رہی ہاں میرا پتر میرا سہارا بنے گا میرا پتر یار کے دعائی دارو دیا کرے گا میرے نال تو پڑھ لے کے بڑا ہو کے جلدی دے نال شہر دے اندر گھر بنا کے ساڈے تو دور ہو رہا بیٹا تو مینوں ہر موقع تے کالے رنگ دے تانے ماردا رہیا میرے لال کاڑی اکھ دا تانا ماردا رہیا تاریخ والے لکھیا ہے کالے رنگ والی تے ایک اکھ والی کہانی ماں یا چشمے سن جنوں کیا جا رہا ہے اے میرے لال کاڑے پان دا تانا ماردا رہیا اور رب کالے دا تانا ماردا رہیا اے کانا ہونا تے کالا رنگ ہونا اے میرے مالک دیاں مردیاں نے اللہ پاک دیاں تقدیراں نے ہن جو فرمانا رسل شاؤٹ کرن لگا دے کالا رنگ تے اللہ پاک دیاں تقدیراں تو ہر موقع تے میرے نال نہ بڑائی ہر موقع تے میں تیری جناب توہین نہیں کیتی یوشیا وچ بیٹھا میری وجہ دے نال بیٹا تیری بڑی تقدیر ہوئی پر بیٹا یاد رکھ اے میرے نال مائیکل جان جدوں تو جناب والا چھوٹی عمر سی تیری نکا جیا سا تو میں تینوں کھڈاڑیاں کھڑا دیا ایک دن تو چھیڑ والے پاسے گیا جویں سنگلات لگی ہوئی نے اور سامنے گریناں لگیاں ہوئی نے سریا نما کوئی کل لگا ہوا سی اے میرے بیٹا تو چھیڑ گیا تیرا پیر جو ٹھڈا لگا تو گر گیا تیری اکھ دے اندر سریا لگ گیا وہ جڑا جنگلا سی وہ ایک سریا لگ گیا اکھ دا ڈیلا جڑا سایہ ہو گیا میں بڑے بڑے حکیماں دے کول گیا اگر یار میں بڑے بڑے حکیماں کول گیا بڑے بڑے ڈاکٹراں کول گیا اللہ میرے پتر دی اکھ ٹھیک ہو جائے قبلہ پیر جی میں بڑے ڈاکٹراں کول گیا انہاں آکھیا تیرے بچے نوں کسے پاسے صحت یابی نہیں ملے گی حکیماں کول گیا میں مارے پھردی رہی کدی ادھر جانی ہاں کدی ادھر جانی ہاں ماما کی آندیاں نے بیٹا اللہ کرے کتے تینوں کہانی اکھ دا کوئی تانا نہ مار سکے پترا تو مینوں کہانی اکھ والی کہندا رہیا کالے رنگ والا کہندا رہیا سن کالا رنگ تے اللہ نے میرا بنایا ہے میریاں اکھاں دوویں سلامت سن بیٹا تیری اکھ دا ڈیلا نکل گیا ایک ایسا ڈاکٹر آیا جس ڈاکٹر نے آکھیا اے اماں تیری پتر اللہ انہوں شفا دے دے گا کوئی بندہ زمانے تینوں اکھ عطیہ کر دے تیرے لال عطیہ کر دے بوڑے بال دے غیور مسلمانوں مائی کہندی ہے میں سارا جہان پھول ماریا سارا خاندان پھول ماریا بڑے بڑے اودے یارانے ویکھے کسے نے اکھ دا عطیہ نہ کیتا بیٹا میں تیری ماں سا میریاں اکھاں دوویں سلامت سن میں اپنی اکھ دا عطیہ تینوں کر دیتا میں آکھیا میں کہانی ہو جانی میرے پتر کو اللہ تعالیٰ اکھاں سلامت رکھے میرا سونے رنگ والا پتر انہوں کوئی کہانی اکھ دا تانا نہ مارے پترا میں کہانی نہیں سا میں کہنا پن تیرا لگایا ہن میں دنیا تو جا رہی ہاں اللہ حافظ پترا میدان حشر وچ گلاں آن گیاں جدوں اودے کول کاغذ پہنچیا اسی ویلے ماں دی قدر نہ سمجھیا کہندا میں جسرے ماں دی قدر نہ سمجھیا ہر سال مدر ڈے منا کے میں یہ آکھیا اے جنہاں نوں میں دور کردا رہیا وا گھراں وچ بہار تے برکت ویکھنی ہے انہاں دے دم قدم دے نال ویکھ لو ماما دے نال پیار کرو ماما دے نال محبت کرو انشاءاللہ گھر بھی رحمت دا گہوارہ بن جائے گا فضل دی چادر آ جائے گی میں تے کہنا ہونا لوگوں ماں ورگی دنیا تے کوئی شاہ نہیں ہو ماں ورگی دنیا تے کوئی تھا نہیں ہو سچ پوچھو اس تو جس تے کو ماں نہیں ہو ماں ورگی دنیا تے کوئی شاہ نہیں ہو سچ پوچھو اس تو
قدر کرو بہارا ہی بہارا دے برکتاں ہی برکتاں آ جان گیاں ربنا اغفر لی والے والدیا وللمؤمنین یوم یقوم الحساب وہ مرن والا بڑا چنگا ہے جدے پیچھے ہاتھ چک کے کوئی دعا کرنے والا ہوئے حضرات بھائی شبیر صاحب انہاں دے تمام برادران اے کڈے چنگے لوگ بیٹھے ہو تہجد گزار نمازی درود پڑھن والے اللہ تواڈے دروداں دی برکت دے نال اللہ تواڈے پیارے ہتھاں دی وجہ دے نال اللہ تواڈی سبحان اللہ دی وجہ دے نال پیر سائیں بیٹھے نے صاحب مزار دا صدقہ انہاں دی قبر جنت دے باغاں وچوں باغ بنا دے انہاں دی والدہ ماجدہ انہاں نوں سیدہ خاتون جنت دا اللہ ساتھ نصیب فرمائے اماں جی عائشہ صدیقہ حضرت خدیجہ الکبریٰ انہاں دیاں صحبتاں نصیب فرمائے یار دن دا صحبت باقی گرمی دا موسم ہے تے تانوں پتہ ہے محرم دے دن نے انہاں محرم دے دن جڑا مولویاں دا پھر تانوں پتہ ہے کہ سیزن ہوندا ہے جڑا تسی ویسے میں آل کندر خطیب اللہ دی فضل و کرم دے نال ساڈا سیزن کوئی نہیں ساڈا 12 ربیع الاول تے 10 محرم ایک جیسا ہی ہے اگلے پچھلے دن اسی مسلسل سدا بہار خطیب جنہوں کہندے یہ تواڈے جے بزرگاں دی نگاہ تے دعا دا صدقہ تے بالخصوص جنہاں دا کرم ہوے انہاں سائیاں دی نگاہ تے دعا دا صدقہ اللہ تعالی دامن وچ بہار عطا فرمائے پیر سائی اس جملے تے میں چھوڑنا جڑا بندے دا شکریہ ادا نہیں کر سکدا او رب دا بھی شکریہ ادا نہیں کر سکدا جن نے کرم کیتا ہوئے نا جڑا او دا شکریہ ادا نہیں نہ کر سکدا او بندے دا بھی رب دا بھی نہیں کر سکدا اس واسطے جڑا موسن ہوئے نا جڑا موسن ہوئے او دا احسان مند رہی دا تے اے آکھیدا ہے تیرا شکریہ تو ماڑیاں نوں سانوں کتھوں اٹھا کے کناں نال ملا چھڑیا ہے اس واسطے ساڈیاں صحبتاں سنگتاں نسبتاں قسمتاں چنگیاں نے اللہ اعمال صالحہ دی توفیق عطا فرمائے ختم پاک ہوئے گا پھر اس تو بعد دعائے خیر ہوئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दालीन आमीन सुम्मा आमीन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله اللهم صل على سيدنا ومولانا محمد يا صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد الأنبياء والأجم اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الهدى نور الهدى كافر وراء مصباح الظلم جميل الشيم شاشر من صاحب الجود والكرم والله واسعه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصود والمقصود موجود سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشركين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقداء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب الكعبة قوس المحبوب رب المشرقين ورب المغربين يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين مولانا ومولى ثقلين ابي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وعلى صحبه وسلم تسليما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। साढ़े मेहमाने हजरात
حضرت مولانا صاحب نے والدین دی شان دے اندر آسن طریقے نال قرآن و حدیث دی روشنی دے اندر بیان فرمایا. اللہ تعالیٰ نے عمر دے اندر عمل دے اندر برکت عطا فرمائے تے ساڈے واسطے یہ سبق دے چلے کہ اسی اپنی ماں باپ دی خدمت کریے, اپنے چاچے تایاں دے حقوق کو پہچانیے, اپنے خاندان دے اور ایمانی رشتے نال ہر مسلمان دے حقوق کو پہچانیے. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے. 10 قرآن مجید اور 10 پارے. پہلا کلمہ 500 مرتبہ سبحان اللہ, 500 مرتبہ الحمدللہ, استغفر اللہ 700 مرتبہ. اس تو بعد درود پاک 500 مرتبہ یا حی یا قیوم بھی, اور بہت زیادہ سورۃ ناس, فلق اور کافرون, یاسین بھی 88 مرتبہ. درود پاک 15,000 مرتبہ, اور اس تو علاوہ سورۃ ملک, سورۃ رحمان, کلمہ شریف, سورۃ اخلاص, سورۃ فاتحہ. اللہ رب العزت جو ذکر اذکار کیتا پڑھیا پڑھایا قبول فرمائے. اللہ اکبر. صلی اللہ تعالیٰ علیہ وسلم. صلی اللہ تعالیٰ علیہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد نبی الأمی وعلی آلہ واصحابہ وبارک وسلم. یا الہی محمد سلیم, محمد شبیر, محمد توقیر صاحب, تنویر صاحب, مولا کریم امتیاز صاحب اپنی والدہ دے نال حب و توفیق نال, حب اور محبت نال علماء کرام نو بلایا, رشتہ دار بلائے, محلے دار بلائے. یا اللہ جتنا درد انہاں صاحبزادیاں دے دل دے اندر اپنی والدہ ماجدہ دا, اسے درد نال یا اللہ ساڈی اس فریاد نو قبول فرما. مولا کریم جتنا ثواب تیری پاک بارگاہ دے وچوں ملے, سب تو پہلے تمام ذکر اذکار تسبیحات دا ثواب ساڈے لجپال آقا کریم رحمت للعالمین صلی اللہ تعالی علیہ وسلم دی معصوم بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً پیش کرنے قبول فرما. سرکار دے درجات بلند فرما, مقام شفاعت محمود وسیلہ سرکار نو عطا فرما. سرکار دی برکت نال تمام انبیاء برحق دے حضور ہدیہ پیش کرنے قبول فرما. سرکار دے والدین کریمین امین شریف خین دے حضور ہدیہ پیش کرنے قبول فرما. ازواج مطہرات دے حضور ہدیہ پیش کرنے قبول فرما. سرکار دی برکت نال سرکار دے صاحبزادے اور صاحبزادیاں دے حضور ہدیہ پیش کرنے قبول فرما. سرکار دی برکت نال سرکار دی تمام آل اولاد حضرت سیدنا امام علی پاک, امام حسن, امام حسین, شہداء کرب و بلا, شہداء بدر دے حضور ہدیہ پیش کرنے قبول فرما. سرکار دی برکت نال سرکار دے تمام اصحاب
حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، تمام اصحاب تابعین تبع تابعین، غوث پاک رحمت اللہ علیہ تعالیٰ، داتا صاحب خواجہ معین الدین شاہ بہاؤدین، امام اعظم امام شافعی، امام مالک، پیراں فقیراں علماء، خصوصیت نال سلسلہ قادریہ قطبیہ دے تمام بزرگان دین و ہدیہ پیش کرن دے نال نال بھائی محمد شبیر صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ، انہاں دے والد بابا محمد طفیل، انہاں دے دادا اور دادی، انہاں دے نانا اور نانی، جتنے فوت ہو گئے خاندان والے سب دی ہدیہ پیش کرنے قبول فرما، سب دیا قبراں تے رحمتاں برکات نزول فرما، جتنے ہاتھ اٹھا کے بیٹھے یا اللہ ساڈی بھی زندگی دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما، ساڈی بخشش دے نال نال ساڈے ماں باپ دی بخشش فرما، بہناں بھرا رشتہ دار یار دوست آل اولاد بیوی بچیاں سمیت ہمسایاں سمیت سب دی بخشش فرما، یا اللہ ساڈی اس نگری دے قبرستان تے رحمت فرما، ساڈی اس نگری تے رحمت فرما، ملک پاکستان تے رحمت فرما، افواج دے نال فلسطین والے مسلمان، ملک شام تے یمن والے مسلمان، ہر مسلمان دی خیر فرما، سب مسلمانہ تے رحمت فرما، خصوصیت نال ساڈے کول جان والی محمد شبیر دی والدہ مرحومہ مغفورہ، نیکوکار اللہ نو یاد کرن والی، درود و پاک پڑھن والی، اماں فاطمہ زہرا سلام اللہ علیہ معافلہ کرن والی، یا اللہ دی اپنی عبادت قبول فرمائی، بے تقاضا بشریف غلطی معافی عطا فرمائی، کل شریف دا پروگرام ساتے دا اج دا ایک قبول فرما کے درجات دے بلند فرمائی، نبی پاک علیہ السلام دی شفاعت نصیب فرما کے اماں فاطمہ زہرا سلام اللہ علیہ دی چادر تطہیر دے سہت لے جنت دے اندر جگہ عطا فرمائی، یا اللہ اے ساڈی دعا قبول فرما، صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ مہمان پرا سارے